وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين هم لأماناتهم وعهدهم راعون صدق اللہ العظیم. یار نا آواز تھوڑی کٹ کر یعنی لپی نا انہیں یہ بدل دے دوسری جگہ دے. اللہ تعالیٰ دی حمد و ثناء اور تعریفات تو بعد بے شمار لاتعداد انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات امام الرسل امام المجاہدین جنابنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکات. بھائیوں اور دوستو،
اور گھراں دے اندر بیٹھ کے سماعت فرمانے والی معززال مکرمال میری ماؤں اور بہنوں، میں تہاڈے سامنے سورت دا نام سورت مومنون 18واں سپارہ سورت دی بھی ابتدا ہو رہی ہے، ایک آیات کریمہ تہاڈے سامنے بیان فرمائیے۔ مومن دیاں بہت ساریاں صفتاں نے، انہاں ساریاں صفتاں دے وچوں مومن بندے دی ایک ایوی صفت ہے کہ جڑا مومن ہے او ایماندار ہوندا ہے۔ حضرت مومن دیاں بہت ساریاں صفتاں نے، لیکن مومن دی ایک صفت یہ بھی ہے کہ مومن جڑا او ایماندار ہوندا ہے۔ مومن خائن نہیں ہوندا، خیانت کرن والا مومن نہیں ہوندا، بلکہ مومن ایماندار ہوندا ہے۔ قرآن پاک دا اگر باغور مطالعہ کیتا جائے، قرآن پاک دی ہر ایک آیات نو پڑھیا جائے، آیات دا ترجمہ کیتا جائے، اور آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی جنابنا محمد الرسول اللہ، سارے پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرامین نو اگر باغور دیکھیا جائے، آپ دے فرامین تے اگر توجہ کیتی جائے، پڑھیا جائے، تو پتہ چل جائے کہ جیڑا ایماندار انسان ہے نا، ان دے فضائل، ان دے مناقب، ان دے محاسن، ان دیاں بہت ساریاں خوبیاں نے۔ انہاں ساریاں خوبیاں دے وچوں ایک خوبی اے وی ہے کہ محلے دے اندر رہندیاں ہویاں، پنڈ دے اندر رہندیاں ہویاں، قصبے قبیلے شہر دے اندر رہندیاں ہویاں، لوگ بڑی عزت کردے نے، ان دی بڑے احترام دے نال ان دے پیش آندے نے، اور انہوں بڑی محبت بری نگاہ نال دیکھیا جاندا ہے۔ وجہ کی ہے کہ اے انسان ایماندار ہے، ان دے کول ایمانت رکھی جائے، اے ایمانت دے اندر خیانت کردا نہیں کردا۔ ہن تساں غور کرنا، ایک بندے دے کول ایمانت رکھی جاندی ہے تے ایمانت رکھ کے تے بعد جو پھر سمجھ لو کہ تہاڈی ایمانت ان دے کولوں ملنی نہیں ملنی، تے تساں انہوں محلے دے اندر رہندیاں ہویاں، ایک بستی دے اندر رہندیاں ہویاں، محبت بری نگاہ دے نال دیکھو گے نہیں دیکھو گے، تہاڈے دلاں دے اندر ان دے بارے نفرت پیدا ہو جائے گی، تہاڈے دلاں دے اندروں محبت والا مجسمہ ختم ہو جائے گا۔ لیکن میرے بھائی، میرے برادر، آج میں تیرے سامنے ایک دو احادیث پیش کراں گا کہ میرے محبوب نو یہ رب نے نبوت بھی عطا نہیں فرمائی، تے مکے والے میرے محبوب نو صادق بھی کہہ رہے نے، آقا نو مکے والے امین بھی کہہ رہے نے، تے اپنیاں امانتاں بھی لے آ کے میرے محبوب دے کول رکھیا کر دے۔ حالانکہ یہ میرے نبی نو نبوت ملی، اے نبوت تو پہلے دیاں گلاں نے حضرت، کہ میرے محبوب دے کول نام مکے والے لے آ کے
اپنیاں امانتاں رکھیا کر دے۔ ذرا غور فرمانا، اور جیڑا بندہ ایماندار ہے نا ان دی دنیا تے قدر ہے ہی ہے وے، دنیا والے تاں ان دے نال محبت کر دے ہی کر دے نے، لیکن اللہ رب العالمین دے دربار دے اندر جیڑا ان دا مول پینا ہے، جیڑا ان دا اوتھے میرے بھائی اللہ رب العالمین بھی اس بندے نو آودی محبت بری نگاہ نال ویکھن گے، اور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بھی ایماندار لوگانو بڑی محبت نال دیکھن گے۔ آئیے ذرا اللہ دے قرآن تے غور فرمانا، رب العالمین نے امانتدار لوگاں دا نام قرآن دے اس مقام دے اندر تذکرہ فرمایا۔ آئیے ذرا اللہ دے قرآن تے غور فرمانا، اور میں تہانوں ہر جمعے اس بات تو آگاہ کیتا کرنا وا کہ میرے بھائی اس قرآن دے اندر نام اللہ تعالیٰ نے ہر چیز بیان کر چھڑی ہے، ہر چیز حضرت بیان کر چھڑی ہے کہ کل نو کوئی بندہ اے نہ کہے مینوں تے پتہ ہی نہیں چلیا، مینوں تے دسیا ہی نہیں گیا۔ میرے بھائی اللہ دے قرآن تے غور فرمانا، اللہ فرمان دے نے سونیا محبوبہ اعلان فرما دے وہ نا، اللہ سونیا کی اعلان کرنا ہے۔ اللہ فرمان دے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فإنهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذین هم لأماناتهم والذین هم لأماناتهم وعهدهم راعون۔ مومن انسان دیاں بہت ساریاں صفتاں اللہ دے قرآن نے بیان فرمائیاں نے، لیکن مومن دی ایک صفت اے بھی ہے کہ مومن ایماندار ہوندا ہے۔ اور اس آیات مبارکہ دے اندر نا مومن دیاں دو صفتاں بیان فرمائیاں نے۔ پہلی صفت اے وے کہ مومن ایماندار ہوندا ہے نا۔ تسی تھوڑے اتھے سامنے آؤ، میں بار بار تھوڑا جا نا پریشان ہونا۔ مومن دی پہلی صفت اے وے کہ مومن ایماندار ہوندا ہے، اور مومن دی دوسری صفت اے وے کہ مومن آودے وعدے دا پابند ہوندا ہے۔ دو خوبیاں اللہ تعالیٰ نے نام اس آیات مبارکہ دے اندر فرمائیاں نے۔ انج کہہ لو کہ اسلام دی پوری عمارت قائم تے دائم ہے نا، او ایمانت تے قائم ہے۔ اگر میرے بھائی ایمانت نہیں، اگر ایمانت دے اندر خیانت آ گئی، اسلام خطرے دے اندر آ جائے گا۔ اللہ ذوالجلال والاکرام دا
انج کہہ لو اللہ ذوالجلال والاکرام دا پیغام لے کے آنے والے جناب جبریل نے. کون نے حضرت؟ جناب جبریل اللہ دا پیغام لے کے آنے والے نے. اور جیتے جیتے جناب جبریل دی ڈیوٹی لگائیے اللہ دا پیغام لے کے جاندے رہے نے. اور میں قربان جاواں پیغام لے کے آن والا بھی ایماندار ہے. پیغام لے کے آن والا کیونکہ جبریل دا مینا ہی ایماندار ہے. پیغام لے کے آن والا بھی ایماندار ہے. اور جنہ تے پیغام لے کے آندہ انبیاء علیہ السلام وہ بھی ایماندار نے. اور سارے نبی اپنی اپنی قوم والے آنو کہہ رہے ہیں قوم والے ہو اساں رب دے نبیاں اساں تو ہاڈے وال نبی بن کے آئے ہاں اور ایک رب دی دعوت دینے ساڑی دعوت نو قبول فرما لو. آئیے اللہ دے قرآن دے غور فرمانا. اللہ فرمان دینے وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ نَزَلَ بِهِ الرُّوحُ الْأَمِينُ. جناب جبریل اللہ دا پیغام لے کے آنے والے. جبریل بھی ایماندار اور جنہ انبیاء دے پیغام لے کے آندہ انبیاء علیہ السلام بھی ایماندار. جبریل اللہ دا پیغام لے کے آندہ جبریل نے رب دے پیغام دے اندر نہ وعدہ کیتا ہے نہ کاٹا کیتا ہے. میں قربان جاواں انبیاء نے رب دا پیغام سنان دے اندر نہ وعدہ کیتا ہے نہ کاٹا کیتا ہے. ہر نبی اپنی قوم والیاں نو کہہ جس طرح جناب نوح علیہ السلام اللہ فرمان دینے کذبت قوم نوح المرسلین اذ قال لهم اخوهم نوح لا تتقون انی لکم رسول امین. جناب نو اپنی قوم والیاں کہہ رہے نے اے میری قوم والیوں میں رب دا ایماندار نبی بن کے آیا ہوا. اے میری قوم والیوں میری گل من لو اور ایک رب تے ایمان لے آؤ نا. ہر نبی قوم والیاں واض و نصیحت فرما رہے جس طرح ہود علیہ السلام اذ قال لهم اخوهم ہود الا تتقون انی لکم رسول امین. ہود علیہ السلام بھی قوم والیاں کہہ رہے نے اے میری قوم والیوں میں رب دا سچا نبی بن کے آیا ہوا. میں رب دا ایماندار نبی بن کے آیا ہوا. میرے تے ایمان لے آؤ رب تے ایمان لے آؤ اور جنت دے اندر داخل ہو جاؤ. ہر نبی قوم والیاں پہلے تسلی دے رہے آئے اے میری قوم والیوں میں ایماندار نبی بن کے آیا ہوا. تے جدوں واریاں تیرے میرے محبوب دیاں آئیاں نا آپ نو تے نبوت تو پہلے ہی مکے والے ایماندار کہندے نے. کیوں جی حضرت آپ نو تسلی دین دی کوئی مکے والے آنو لوڑ نہیں آئی کہ اللہ
دے نبی نے کیا ہوئے کہ مکے والے ہو میں ایماندار ہاں، اندی زندہ دلیل کی ہے جیدوں مکے والیاں نے بیت اللہ نو نویں سرے تو تعبیر کرن دا پروپگنڈا بنا لے آئے، مکے والے آندے نے بیت اللہ نو نویں سرے تو تعبیر کیتا جائے، بیت اللہ نو نویں سرے تو بنایا جائے، انج کر کے سارے مکے والے جمع ہو جاندے نے، معاہدہ ہو جاندہ ہے۔ بھلا سب تو بڑی گل کی کہن لگے کہ بیت اللہ نو تعبیر کرنا تے لیکن اندے اندر پیسہ او لاونا جڑی اپنی حلال دی کمائی ہے، اندے اندر حرام دا پیسہ لاونا نہیں لاونا، تے ہر بندے نو پتہ ہوندا ہے کہ میری حلال دی کمائی کیڑی ہے تے حرام دی کمائی کیڑی ہے۔ تساں آپ ہی تو آندے ہو نا مینوں پتہ ہے تو کنے کو پانی جے، آندے ہو نا حضرت، آپ ہی تے گل کر دے ہو، ہر بندے نو پتہ ہے حلال دے پیسے کیڑے نے تے حرام دے پیسے کیڑے نے۔ جی ٹھیک ہے معاہدہ ہو گیا ہے، اندے اندر پیسہ اوہی لگے گا جیڑا ساڈی حلال دی کمائی ہے، تے بیت اللہ میری پیاری امی جان سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا، اللہ دے پیارے نبی نے کہا نا عائشہ جیڑا بندہ حتیم دے اندر نماز پڑھے گا نا بیت اللہ دے بالکل نال ہی نا، صرف غلائی دے اندر جگہ ہے، مکمل چھتی نہیں دی، اے تصویران دے اندر تسی ویندے رہندے ہو، تے جڑے ماشاءاللہ جا کے ویکھ کے آئے نے دعا کرو اللہ تعالیٰ سانوں بھی مکہ مکرمہ دی زیارت نصیب فرمائے۔ اس مالک دے گھر دے اندر تھوڑ کوئی نہیں، اور رب چاہے تے ایسے رمضان ہی آپ دے گھر بلا لوے۔ میں قربان جاواں آقا فرماندے نے عائشہ جیڑی حتیم دے اندر جگہ ہے نا، حتیم نامی جگہ جیڑا بندہ ان دے اندر نماز پڑھے گا نا عائشہ انہوں بھی انہا ہی ثواب ملے گا جنہ بیت اللہ دے اندر نماز پڑھن دا ثواب ملدا ہے۔ کیونکہ او حتیم نامی جگہ نو چھتیا کیوں نہیں گیا، مکمل کیوں نہیں کیتی، حلال دے پیسے ہی اتنے سی کہ جن دے نال بیت اللہ بنیا تے ان دی صرف غلائی کیتی گئی، حلال دے پیسے ختم ہو گئے، اس واسطے نہیں مکمل کی حضرت او دوسرا میک دیو یار، اس واسطے او مکمل نہیں کیتی، معاہدہ ہو گیا جی ٹھیک ہے جی ان دے اندر صرف حلال دے ہی پیسے لگن گے، بیت اللہ مکمل ہو گیا ہے، ہن واریاں آ گیا نے حجر اسود نو رکھن گیاں، تے میں قربان جاواں میرے تیرے محبوب نو مکے والے پہلے ہی نبوت تو پہلے ہی آقا نو صادق بھی آخدے نے امین بھی آخدے نے، کیونکہ قرآن کہہ رہے ہیں نا اللہ فرماندے نے والذین هم لأماناتهم وعهدهم راعون، معاہدہ ہو جاندہ ہے، معاہدہ ہو جاندہ ہے، مکے دے اندر پیسہ اوہی لگے گا جڑی حلال دی کمائی ہوئے گی، بیت اللہ تعبیر ہو جاندہ ہے۔ میں قربان جاواں حجر اسود نو رکھن دیاں واریاں آ جاندیاں نے، بڑا مشہور قصہ ہے، حجر اسود نو رکھن دیاں واریاں آ جاندیاں نے، کوئی آندہ میرا زیادہ حق باندا ہے حجر اسود نو جا کے میں ان دی جگہ دے رکھا، کوئی قبیلے والے آندے نے میرا زیادہ حق باندا ہے حجر اسود نو میں لے جا کے رکھا، قریب سی مکے دے اندر خون خراب شروع ہو جاندا، قریب سی مکے دیاں ندیاں خون نال بہنا شروع ہو جاندیاں،
لیکن میں قربان جاواں او یار پنڈ دے اندر رہندیاں ہویاں کوئی بندے سیانے بھی ہویا کر دینے بستی دے اندر رہندیاں ہویاں کوئی بندہ سیانا بھی ہندائے انج کر کے سیانے سیانے اچھے جنا لوگ بیٹھے مشورہ ہو جاندا ہے جیڑا صبح سب تو پہلے بیت اللہ دے اندر تشریف لے کے آئے گا فیصلہ وہی کرے گا کہ حجر اسود نو رکھنا کنے وے میں قربان جاواں انہاں مکے والیاں گل سنیے نا اے نہیں کہ جا کے آپ دے سردار نو کہہ دیں سویرے ٹائم نال ٹر جاویں حجر اسود تو رکھ لویں اور میرے بھائی نہیں نہیں اے بھی خیانت دے کوئی کیونکہ نبی پاک دی احادیث مبارکہ جو کہہ رہی ہے آقا فرماندے نے المجالس بالامانہ تہاڈیاں مجلس دیاں گلاں بھی امانت ہویا کر دیاں نے اے نہیں ایتھوں گل سنی اگلی مجلس دے اندر بوو جا کے اوتھے بھی اے گل کر دے وہ اگلی مجلس دے اندر جاؤ اوتھے بھی گل کر دے وہ المجالس بالامانہ تہاڈیاں مجلس دیاں گلاں تہاڈے کول امانت ہویا کر دیاں نے ویسے بھی ایک چغلی بن جاندی ہے میں امام بخاری رحمت اللہ علیہ دے متعلق پڑھ رہے ہیں صاحب امام بخاری فرماندے نے جدوں دی نبی پاک دی میں حدیث مبارکہ سنیے اللہ دے پیارے نبی نے چغلی کرن تو منع فرمایا ہے امام بخاری فرماندے نے لوگوں ادوں تو لے کے ہون تک نہ میں چغلی کیتی ہے نہ میں کنا نال چغلی سنی اللہ بہت بڑی گل ہے میرے برادر معاملہ کی یہ وجہ کی ہے معاہدہ ہو جاندا ہے صبح دا ٹائم ہویا آقا صاحب تو پہلے بیت اللہ دے اندر تشریف لے گیا ہے آدھا بھی رب دے گھر دے اندر وہی ہے جنوں رب توفیق عطا کرے کیوں جی حضرت رب دے گھر دے اندر انہیں آنا ہے نا جنوں رب نے توفیق عطا کرنی ہے ماشاءاللہ ویکھو نا کنی دنیا ہے لیکن تہانوں چن کے انہیں آپ دے گھر دے اندر لے آندا ہے اے میرے مالک دا بہت بڑا احسان ہے آقا صاحب تو پہلے بیت اللہ دے اندر تشریف لے کے آئے صبح ہوئی نا مکے والے لوگ آنا شروع ہو گئے آ کے ویندے نے آندے نے ہاذا محمد محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے کے آ گئے نے اللہ دے پیارے نبی تشریف لے کے آ گئے نے مکے دے لوگ آنا شروع ہو گئے آ کے آندے نے ہاذا محمد جاء الامین رضینا محمد جو فیصلہ کرے گا اسی مکے والے دے فیصلے تے راضی ہاں اللہ اللہ میں قربان جاواں آقا فرماندے نے مکے والے او کیڑے فیصلے دیاں گلاں پہ کر دے مینوں بھی کوئی ہاتھ باں پڑھاؤ کوئی گل مینوں بھی دسو آندے نے سونے محبوبہ کل بیٹھے ایتھے معاہدہ اے ہویا سی اللہ دے پیارے نبی جی جیڑا سب تو پہلے بیت اللہ دے اندر تشریف لے گیا آئے گا وہی فیصلہ کرے گا کہ حجر اسود نو لے آ کے کنے رکھنا ہے آقا فرماندے نے ہن میں فیصلہ کرنا ہے جی جی سونے ہو تو ساں فیصلہ کرنا ہے آقا فرماندے نے ایک چادر لے کے آؤ چادر منگا
گوائی جاندی ہے انج کر کے آقا فرماندے نے چادر نو وچھا دے وہ نال چادر نو وچھا دیندے نے آقا فرماندے نے حجر اسود نو اٹھاؤ تے چادر دے اندر رکھ دے وہ میرے آقا انج مکے والیاں دی تربیت پہ کر دینے او یار جی میں والد اپنے بیٹے دی تربیت کر جائے او میں قربان جاواں انہاں حجر اسود نو چکیا انج کر کے چادر دے اندر رکھ دیتا آقا فرماندے نے ایک کنی تو پکڑ لے ایک تو پکڑ لے ایک تو پکڑ لے جی سونے کنیاں پکڑ لہیاں نے آقا فرماندے حجر اسود نو اٹھاؤ تین دی جگہ دے لے آنا حجر اسود نو اٹھایا حجر اسود دی جگہ دے لے آئے نا آقا فرماندے نے او مکے والے ہو تو ہاتھے ہاتھ مصروف نے اگر کہو تے میں محمدی اٹھا کے حجر اسود نو رکھ دیواں لو کرا لو فیصلہ اور جو فلسفیوں سے حل نہ ہوا اور جو فلسفیوں سے حل نہ ہوا اور نکتہ وروں سے کھل نہ سکا اور عالق کمبلی والے نے بتلا دیا چند اشاروں میں او یار میرے نبی دی ذات ہی ایسی ذات دے اللہ دے پیارے نبی نو مکے والے نبوت تو پہلے ایماندار کہہ رہے نے آقا نو نبوت تو پہلے ہی صادق کہہ رہے نے اللہ دے پیارے نبی نو پیغام آگے آئے اللہ دے پیارے نبی جی ہجرت کر کے مدینہ طیبہ تشریف لے جاؤ نا اللہ دے پیارے نبی مدینہ تشریف لے جاؤ مکے والے خون دے پیاسے بن چکے نے اللہ دا قرآن آندا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ اے سونیا محبوبہ ہجرت کر کے مدینہ تشریف لے جاؤنا مکے والے نبی دے خون دے پیاسے بن چکے نے آقا ہجرت کرن لگے نے آپ نے حضرت علی نو بلایا ہے آقا فرماندے نے علی میں مدینہ تشریف لے کے چلے آواں اے میرے علی رب دا پیغام آگے آئے اے سونے مکہ چھڑ دے وہ مدینہ تشریف لے آنا اے میرے پیارے علی میں مکہ چلے آواں مدینہ تشریف لے کے چلے آواں اے میرے پیارے علی اور سامنے میرا بستر نظر آ رہا ہے اے میرے علی اور میرے بستر تے لیٹ جا اے مکے والیاں دیاں کچھ امانتاں میں محمد تینوں تو سونپنا بے آواں اے میرے علی صبح اٹھے نا اے مکے والیاں دیاں امانتاں مکے والیاں نو دے دیوی اے میرے علی میرے پیچھے مدینہ تشریف لے آوی حضرت علی فرما دے میں نبی دے بستر مبارک دے جا کے لیٹ گیا آرام دی میں نیند ستا صبح میں اٹھیا آقا دیاں امانتاں مکے والیاں نو میں دیتیاں امانتاں دے کہ میں مدینہ آقا دے پیچھے تشریف لے گیا دے علی نو پوچھن والا سوال کر جائے اے میرے پیارے علی رات نبی دے بستر تے ستیاں سے علی تینو پتہ ہے مکے والے نبی دے خون دے پیاسے بن چکے نے علی تینو پتہ سی نا مکے والے نبی تے حملہ کرنا سی علی تینو ہر گل دا علم
پھر بھی نبی دے بستر تے سو گیا علی میں پوچھنا اے چاہنا نبی دے بستر تے ستا سے نیند کیسی آئی سی حضرت علی فرماندے نے او پوچھن والے آقا دے میں بستر تے لیٹے ایسی نیند ستا سا اس تو پہلے کدی علی نو ایسی نیند ہی نہیں آئی سی اللہ اللہ میں قربان جاواں علی فرماندے نے اور مینوں پکا یقین ہو گیا سی نبی نے کہہ دیتا ہے علی امانتاں دے کے مدینے آ جاویں مینوں پتا سی میں انہاں دیاں امانتاں دے کے مدینے پہنچ جانا ہے کیونکہ نبی دی زبان مبارک دے اندروں نکلے اے مومن دی صفت اور میرے بھائی مومن ایمان دے اندر خیانت نہیں کردا اللہ فرماندے نے والذین هم لأماناتهم وعهدهم مومن دی صفت مومن ایمان دے اندر خیانت نہیں کردا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دینے صحیح المسلم بخاری دے اندر احادیث موجود ابو ہریرہ فرماندے میں نبی دی زبان مبارک دے اندر سنیا آقا فرماندے نے منافق بندے دیاں دن نشانیاں نے حضرت ابو ہریرہ فرماندے آقا دی زبان مبارک دے اندر سنیا آقا فرماندے ابو ہریرہ جن دے اندر اے تین نشانیاں پائیاں جان اے میرے پیارے ابو ہریرہ منافق انسان ابو ہریرہ فرماندے میں آقا دے کولو سوال کیتا اللہ دے پیارے نبی کیڑیاں تین نشانیاں نے جنہ دی وجہ تو انسان منافق بن جاندا ہے آقا فرماندے نے ابو ہریرہ پہلی گل اے وے جدوں بھی گل کرے گا ادوں ہی جھوٹ بولے گا اللہ اللہ آج تیری زبان تو تانے میں انہوں بڑا اعتماد دے نال جھوٹ بول کے آپ دی طرف مائل کر لے آئے لیکن میں آنا ویران اج تینوں کوئی بندہ کہے نا لعنت دا لفظ تینوں حضرت کوئی بندہ بولے نا تو وسوں بار ہو جانا ہے تو آنا ہے انہیں مینوں یہ لفظ کیڑا بولے ہے لیکن وہ قرآن اعلان کر رہے آئے اللہ فرماندے نے لعنت اللہ علی الکاذبین جیڑا بندہ جھوٹ بول دے اندے تے رب دی لعنت ابو ہریرہ فرماندے نے نبی پاک نے فرمایا ابو ہریرہ منافق دیاں تین نشانیاں نے اے میرے پیارے ابو ہریرہ پہلی گل وے جدوں گل کرے گا ادو جھوٹ بولے گا اے میرے پیارے ابو ہریرہ دی گل تو پھرے گا اے یہودیاں دا عالم سی اللہ دے پیارے نبی دا نا ایک یہودی دے کوڑے دا سودا ہو جاؤنگا ہے آقا فرماندے نے یہودی میرے گھر دے اندر تشریف لے گیا یہودیاں میں تینوں آو دے گھر دے اندروں پیسے دے دینا یہودی میرے محبوب دے نال نال جا رہے آئے راستے دے اندر نال یہودیاں دے سونے میرا تہاڈا معاہدہ نہیں ہویا میں تہانوں کوڑا سیر نہیں کرنا اللہ دے پیارے نبی میں اپنا کوڑا اس بندے نو دینا ہے آقا فرماندے نے تیرا میرا معاہدہ ہویا ہے تو میرے
تیرے نال جا رہے آئے، میں تینوں اپنے گھر دے اندروں پیسے دینے نے راستے دے اندر ہی بدل گئے آئے۔ یہودی نوں پتہ ہے میری جان چھٹنی نہیں دی، یہودی نے جلدی نال پینترا بدلیا، آندا سونےو اگر میرا تہاڈا معاہدہ ہویا ہے کوئی گواہ پیش کرو نا، کوئی اپنا گواہ لے کے آؤ۔ اللہ دے نبیاں دے نے یہودیا جدوں تیری میری گل ہو رہی سی اس ٹائم تو کوئی انسان موجود بھی نہیں ہے سی، نبی دا ایک دیوانہ دے پروانہ سامنے گزر رہے آئے، ویکھے اللہ دے پیارے نبی تشریف فرمانے کی معاملہ بن گیا ہے، جلدی نال نبی پاک دے کول تشریف لے کے آئے، آ کے حالات دا جائزہ لیا، نبی دا جان نصاراں دے یہودیاں اللہ دے نبی دی میں گواہی دینا وا، آقا دا تیرے نال سودا ہویا ہے، آقا نہ تیرے نال ایک گھوڑے دا سودا ہویا ہے، معاملہ کلیئر ہو جاندا ہے۔ آقا فرماندے نے صحابی اس کل دے اندر تے جھوٹ ہے ہی نہیں، میرا تے واقعی اندے نال سودا ہویا ہے، لیکن میرے دیوانے تے پروانے جدوں دے نال میرا سودا ہویا تو تے اوتھے ہے ہی نہیں سہ، تو آ کے میری گواہی دے دیتی ہے۔ صحابی نے جڑا جواب دیتا ہے نا اس جواب نو آودی گل دی زینت بنا لے، صحابی آندا سونیا سانو نہیں پتا فرشتے ہیں یا نہیں ہے، اللہ دے پیارے نبی تو ساتھ دسے یقین کر لے آئے، اللہ اللہ۔ صحابیاں دے سونیا سانو نہیں پتا رب دے فرشتے بھی ہے نے، اللہ دے پیارے نبی جی تو سا دسے اسا یقین کر لے آئے، اللہ دے پیارے نبی سانو نہیں پتا جہنم بھی ہے جنت بھی ہے، لیکن محبوبہ تو سا دسے اسا یقین کر لے آئے۔ صحابیاں دے سونیا سانو نہیں پتا رب ہے یا نہیں ہے، لیکن سونیا تو سا دسے اسا یقین کر لے آئے، اللہ دے پیارے نبی جی جیڑا بندہ ایڈیاں وڈیاں گلاں دے اندر غلط بیانی نہیں کر سکدا او کوڑے دے اندر بھی غلط بیانی کر سکدا نہیں کر سکدا۔ نبی دی ذات ہی ایسی ہے، آقا دی ذات ہی ایسی ہے، آپ دی زبان دے اندروں سچ نکلدا ہے، آپ دی زبان دے اندروں میرے برادر سچ دے الفاظ کر دینے۔ ابو ہریرہ فرماندے نے میں نبی پاک نو پوچھیا سونیا منافق دی دوسری نشانی کی ہے، آقا فرماندے نے ابو ہریرہ منافق دی دوسری نشانی اے وے، ابو ہریرہ جدوں بھی وعدہ کرے گا وعدے دی خلاف ورزی کرے گا، اللہ اللہ۔ ابو ہریرہ جدوں بھی وعدہ کرے گا وعدے دی خلاف ورزی کرے گا، وعدے نو پورے ٹائم تے ادا نہیں کرے گا۔ امیر المومنین میں آج پڑھ رہا سا امیر المومنین سیدنا عمر رضی اللہ تعالی عنہ وقت دے حکمران نے دو پرا امیر المومنین دے کول تشریف لے کے آئے، آ کے آندے نے امیر المومنین جی اساں سنے بڑے فیصلے کر دیو، وقت دے حکمرانو امیر المومنین ہر بندے دا فیصلہ ٹھیک کر دیو، امیر المومنین اساں ایک بندہ پکڑ کے لے گئے آئے، امیر المومنین اس بندے نے ساڑھے باپ نو قتل کیتا ہے، امیر المومنین اساں قتل دا بدلہ قتل ہی لینا چاہنے
میں قربان جاواں قربان جاواں امیر المومنین آندے نے ہاں بھی انہاں دے باپ نو قتل کیتا ہی جی جی امیر المومنین میں انہاں دے باپ نو قتل کیتا ہے امیر المومنین آندے نے تینوں پتہ ہے نہ پھر قتل دا بدلہ قتل جی جی امیر المومنین مینوں پتہ ہے قتل دا بدلہ قتل امیر المومنین میں قتل ہون واسطے تیار ہاں میں قربان جاواں آندا امیر المومنین تیناں دناں دی مینوں رخصت دتی جائے امیر المومنین تیسرے دن میں تہاڈے کول تشریف لے کے آواں گا امیر المومنین مینوں قتل کر دے آجے سیدنا عمر فرماندے نے اے نبی دے جان نثاراں دے اندروں تیری کوئی بندہ ضمانت دے دے وے تے میں عمر تینوں تیناں دناں دی رخصت دے دیواں گا نبی دے دیوانے تشریف فرمانے کوئی بندہ اس بندے دی ضمانت نہیں دے رہا سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ آندے نے امیر المومنین عمر جی اس بندے نو چھڑ دیو میں ابو ذر ان دی ضمانت دینا وا اگر تیسرے دن نہ آیا ان دے بدلے ابو ذر ان دا بدلہ پوتے گا اللہ اللہ میں قربان جاواں حضرت عمر آندے نے ابو ذر ویکھ لویں جی حضرت ٹھیک ہے آپ نے اس بندے نو چھڑ دیندا ہے ان دے وجہ کی سی جس وجہ تے گیا اے آندا امیر المومنین میں تے بار کم واسطے نکلے اے مینوں پھڑ کے لے آئے نے امیر المومنین بیوی بھی انتظار کر دی ہوئے گی بچے بھی انتظار کر دے ہونگے کر دے اندر خان پین واسطے راشن بھی نہیں ہے گا امیر المومنین تینہ دنہ دی رخصت مانگنا وا آپ نے فرمایا جا چلا جا تیسرا دن آ جاندہ ہے اے دو میں پرا امیر المومنین دے کول پھر آ جاندے نے آکے آندے نے امیر المومنین قاتل نہیں آیا ہے یہ تک اللہ اللہ امیر المومنین قاتل نہیں آیا ہے یہ تک اسا انتظار کرنے امیر المومنین جلدی نہ لوٹے آپ سیدنا ابو ذر غفاری کو تشریف لے گئے آپ فرماندے نے ابو ذر جن دی ضمانت دیتی سی وہ آئے تک آیا ہی نہیں ابو ذر تینوں پتہ ہے نا اگر او نہ آیا بدلے اندر تو ان دا جرم دار ہے ابو ذر فرماندے نے جی جی امیر المومنین تھوڑی دیر گزری نال ہی کر کے سورج ڈالدا پہ آئے ایک کوڑے تے شاہ سوار بڑا اپنا تیزی نال کوڑا دورا رہے امیر المومنین دے کول آ جاندہ ہے آکے آندہ امیر المومنین میں تشریف لے آیا ماں لوہن میں نو قتل کر لو اللہ اللہ تے کولی کو دے سیا فرمانے نے ہاں بھی قتل کرنا جے کہ معاف کرنا جے تے بول کے آندے نے امیر المومنین انہوں معاف کر دے وہ جیڑا ایڈا وعدے دا پابند کہ جنہیں جان دی پرواہ نہیں کی تھی مرن دی پرواہ نہیں کی تھی امیر المومنین جو وعدہ کیتا سے اپنے وعدے تے آگیا اسی رب واسطے انہوں معاف کیتا ابو ہریرہ فرماندے نے اللہ دے نبی منافق دی تیسری نشانی کی ہے آپ نے فرمایا ابو ہریرہ منافق دی تیسری نشانی اے وے منافق جیڑا ایمانت دے اندر خیانت کر دے حضرت منافق جیڑا ایمانت دے اندر خیانت کر دے تے میرے بھائی نبی پاک علیہ السلام نے فرمایا مومن دی صفت دے وے کہ ایمانت دے اندر خیانت کر دا حضرت جوید صاحب ماشاءاللہ تشریف لے آئے ہو ایمانت دے اندر خیانت کر دا نہیں کر دا اللہ کو دعا گو ہاں اللہ تعالیٰ سانو عمل دی توفیق